السلام علیکم جی، میرے پیارے پیارے سوہنے سوہنے پنجابی نال پیار کرن والیو، دنیا دے جس حصے چ وی ہو، تہانوں سب نوں میرے ولوں سلام۔ مینوں نا کل یا پرسوں دی گل اے، فیصل اے منڈا اک بڑا پڑھیا لکھیا، اوہنے گل کیتی سی، زیادہ تمہید نہ بنھیا کر تے دوا دو گل مکایا کر، کوئی کسے کول اینیاں گلاں سنن the time نہیں ہوندا۔ میں اوہدی گل مندے ہویاں نا، ایہہ پہلاں تمہید تے زیادہ بنھنی سی وی میں نظم کیوں لکھی۔ تے میں ہن اینی جیہی گل کرنا وی میں عنوان نے، تن نظماں دا سلسلہ اے۔ ایہدے وچ اک منڈا جٹ شاعر اے، اوہنے عنوان کیتا سی، اوہنے نا عنوان، اوہنے نظم پڑھی سی وی جٹ دا، تے اوہنے جیہڑا نا، ایہہ جیہڑا اوہ نقابت کردا اے۔ جی۔ اوہنے آکھیا وی جٹ دا شاعری اے تے جٹ ای آکھ سکدا اے، تے اوہنے اوہدا کیتا سی وی نظم جیہڑی اے نا، آہ ای دکھ۔ ایہہ اوہناں نے آکھیا آہ ای دکھ، تے نال اوہناں دی اک ریجھ نظم پڑھی، تے نال اوہنے آکھیا ذہنی ٹھرا۔ جی۔ اوہ میں نا تناں پڑھنا واں تے اوہ بچہ جیہڑا جٹ اے نا، جی۔ اوہدا میں نام ای نہیں لیندا۔ صحیح۔ اس لئی خیالات نا اوہدے میں نے آزاد شاعری سی۔ جی۔ تے میں اوہنوں بچے نوں اک بزرگ ہون دی حیثیت نال مشورہ دینا، بیٹا نا قائد العروض سکھ لے، تجمل کلیم اوہدے استاد نیں، کڈا وڈا ناں اے۔ جی۔ تے ذرا آزاد شاعری نالوں نا ساڈے کول پنجابی ردیف قافیے ساڈے کول بڑے سوہنے نیں۔ تے میں اوہناں دے خیال اے نا، آہ ای دکھ، اوہ نظم پڑھنا۔ جی۔ امید اے تہانوں سب نوں پسند آئے گی۔ تے جٹ منڈا جیہڑا نا، اوہ وی سن لوے کتے تے چلو جے اوہدی سمجھ آ جا گل، نہیں تے اللہ اوہدا بھلا کرے، اوہنوں ہور وڈا شاعر بنائے۔ سجن میرے میتھوں پچھیا ہو کے نیڑے۔ ایہدا ہے آہ ای دکھ، ایہہ عنوان ہے اوہدا ای، عنوان میں اوہدے کولوں لیا۔ جی۔ سجن تے خیالات وی میں اس جٹ منڈے کولوں لئے نیں۔ سجن میرے میتھوں پچھیا ہو کے نیڑے، دس توں مینوں دکھ نیں تینوں کیہڑے کیہڑے۔ رہنا ایں کیوں کل مکلا کیہڑا دکھ ای، لگنا ایں توں کملا جھلا کیہڑا دکھ ای۔ میں فیر دسیا اوہنوں اپنا کھول خلاصہ، کیہڑے کیہڑے دکھ توں کھس گیا میرا ہاسا۔ جھوٹے اج سچیار بنے نیں، ایہہ وی دکھ اے۔ جھوٹے اج سچیار بنے نیں، ایہہ وی دکھ اے۔ دشمن ساڈے یار بنے نیں، ایہہ وی دکھ اے۔ جھوٹے اج سچیار بنے نیں، ایہہ وی دکھ اے۔ دشمن ساڈے یار بنے نیں، ایہہ وی دکھ اے۔ بے ایماناں دا راج اے اج کل، ایہہ وی دکھ اے۔ چولاں دے سر تاج اے اج کل، ایہہ وی دکھ اے۔ اک شی میل وزیر خارجہ، ایہہ وی دکھ اے۔ بندے مار وزیر داخلہ، ایہہ وی دکھ اے۔ ملیا فیر خزانہ ساکے، ایہہ وی دکھ اے۔ کڈھے گا ہن فیر کڑاکے، ایہہ وی دکھ اے۔ لیک ہوئے ہن ساڈے، لیک ہو ساڈے راز گئے نیں۔ لیک ہن ساڈے راز گئے نیں، ایہہ وی دکھ اے۔ پی ایم بن شہباز گئے نیں، ایہہ وی دکھ اے۔ لیک ہو ساڈے راز گئے نیں، ایہہ وی دکھ اے۔ پی ایم بن شہباز گئے نیں، ایہہ وی دکھ اے۔ رشوت خور ہن ڈیرے دار نیں، ایہہ وی دکھ اے۔ ڈاکو چور ہن پہرے دار نیں، ایہہ وی دکھ اے۔ سخنوراں کول گُر نہیں کوئی، ایہہ وی دکھ اے۔ سخنوراں کول گُر نہیں کوئی، ایہہ وی دکھ اے۔ سخن فہماں نوں سُر نہیں کوئی، ایہہ وی دکھ اے۔ سخنوراں کول گُر نہیں کوئی، ایہہ وی دکھ اے۔ سخن فہماں نوں سُر نہیں کوئی، ایہہ وی دکھ اے۔ امرت وی ہن زہر بنے نیں، ایہہ وی دکھ اے۔ امرت وی ہن زہر بنے نیں، ایہہ وی دکھ اے۔ بے وزنے وی شعر بنے نیں، ایہہ وی دکھ اے۔ امرت وی ہن زہر بنے نیں، ایہہ وی دکھ اے۔ بے وزنے وی شعر بنے نیں، ایہہ وی دکھ اے۔ دکھ ان گنت نیں انور، کس طرح گن گن دساں، سمجھ نہیں آؤندی روواں یا میں کھڑ کھڑ ہساں۔ دکھ ان گنت نیں انور، کس طرح گن گن دساں، سمجھ نہیں آؤندی روواں یا میں کھڑ کھڑ ہساں، سمجھ نہیں آؤندی روواں یا میں کھڑ کھڑ ہساں۔